ابل فضل العباس مولا ابل فضل العباس نو جڑا واسطہ جس سے قبول ہونے کوئی دیر نہیں لگ دی وہ اس دا واسطہ ہے جن دے کناں دا خون نہیں رکیا مولا ابل فضل العباس دی بارگاہ وچ چھوٹی شہزادی دا جڑا واسطہ ہے وہ دیو تا اور انج وفا کیتی ویر نال امام زمانہ نال وفا انج وفا کیتی ابل فضل العباس میرے شیعہ سنی بھائیاں ہو کہ ایک دن امام سجاد جو بیٹھے رات رون دن تے سامنے کوئی تذکرہ ہویا تے گل مولا ابل فضل العباس دی آئی تو جب نام عباس آیا تو مولا سجاد علیہ السلام کھڑے ہو گئے تھوڑی دیر دے بعد مولا بہ گئے تو پھر جب نام عباس آیا تو امام سجاد پھر کھڑے ہو گئے تو بندے محسوس کیتا کہ جدو میں نام عباس چاہواں تو اس لئے باکر دا بابا کیوں کھلون دے آخری مقانے تے مولا دا علم برآمد ہو سی سلام کر کے جوے رومن آلے ہو بے وس ہائے نکلے سارے اندھی روندہ ہو جندہ کئی نقصان ہوئے آدھے میں پھر ارادہ کیتا ہے جان کے میں نہ چاہے تو پھر سجاد کھڑے ہو گئے جدہ چوتھی واری میں چاہمن لگا نا تو باکر دا بابا منہ تے ہاتھ کیا دن تو قیامت تک نام چاہ میں اٹھی کے استقبال کر ساتھ عباس دے احسان ہی گونڈے ہوئے میں سر احسان اتنے ہر نماز نو آخری نماز سمجھ کے پڑھو اور ہر مجلس نو زندگی دی آخری مجلس پتہ نہیں کیڑا سجدہ آخری ہوئے کیڑا پرسہ آخری ہوئے اور اس رومن دا پتہ قبر چلک سی معاشر چلک سی جدو نفسہ نفسی دا عالم ہو سی جدہ لوگ اپنے پسینے اور اپنے پیپ نو پانی دی جاتے پی رہے اس وقت پتہ لگ سی مظلوم دے غم میں رومن دا میں ایک عالم دین دے منہ لفظ سنا ہے جڑا امام حسین دے غربت روندہ ہے نا جنہ قبرج پہلی رات آن دیئے حسین ان دی قبرج او پشاک پا کے آن دے جڑی آخری واری بہن تو منگ کے پائی ہے تھوڑا آواز ودھا دیوے جی مولا زندگی درہ ہلکا جے بس مہربانی جی او میں دارین قربان کر دے ماں تو تھوڑی تو زندگی گزری روندے ہیں ضروری نہیں میرے وارے چل لیکن ہر کوشش ہر مجلس نو آخری سمجھ گئے اتنے مانن اس بھرات ہے حسین علیہ السلام جدو عباس لتھن نا جدو عباس مولا لتھن تے او پرچم علم حسینی او جتو ہر شہید گزر کے ویندائی جتو ہر شہید رو امام حسین ویدہ کر دین اس علم دے ہیٹ کھلو کہ مولا ساری جنگ وے دین تے جدو عباس لتھن نا عباس دے لہن دی دے رہی تے مولا حسین و علم پٹے تو اس دے فریرے نو اس دے لکڑی تے لپیٹ کے تے عمر ابن سعد المو کر کے آدھن میرے آلو جنگ مک گئی ہے ہائے ہائے واہ بھائی واہ بھائی واہ میں صدقے ہو جاواں مولا فرمائے میرے آلو جنگ مک گئی ہو میں صدقے ہو جاواں خدا تو ان سارے نو کربلا مولا لے جاوے تُسی اکھی نال ویک کے آؤ پرسہ دے کے آؤ جتنے مان اننا تُسی ویک لو کوئی بی بی نو دکھ آیا تو نام عباس دا آیا اور کربلا دے میدان بڑے زخمن بادشاہ علی اکبر علیہ السلام دے تنے نازک تھے تقریباً 700 دے قریب زخم مل دیں تاریخ توڑی ہائے نہیں نکلی میں علی اکبر دے زخمہ دا نہ چاہے 700 دے قریب زخم عباس علی اکبر دے بدن تیان اور 1951 دے قریب ایک روایت دے مطابق امام حسین علیہ السلام دے وجود تے عباس ہو مظلوم ہے عباس ہو مظلوم ہے جس دے زخمان دا راوی شمار ہی نہیں کر سکے میرے تے سوال کرو جنہاں دی ہائے نکلی ہے کیوں نہیں کر سکے چونکہ ہکو غریب عباس ہے کربلا دے میدان جن دے لان دے بعد 9 لاکھ ایک دو انو آکھے جس علی تو بدلے لینے نو دا عباس زمین تے اور تاریخ آدین بھی پتہ نہیں لگے کہ ابل فضل العباس نو زینچ ڈھیر مارے ہے جس دے بازو نال نہ ہو میں سواران جو لانا ہوئے تو کیویں لان دن سوار کوچے چات پا کے لان دن جن دے ہاتھ ہی نال نہ ہو
میں بھیناں دے پردے قربان کر دے ماں آؤ چپ تے وین سناواں تو بس اسے تے دعا منگی علم پاک برآمد ہوئے مالک بانیان دی توفیقات اضافہ فرماوے اور ذکر نو تو آڈے میرے واسطے باعث نجات و شفا مالک قرار فرماوے کربلا دے میدان چون سالان دی معصومہ ہر خیمے ویندی ہے تو پانی نہیں ملتا آخر تے آدھی چاچے عباس دے خیمے جاواں متا پانی ملتا ہوئے ٹریے تکے ڈٹھے فضل دی مائے قرآن پہ پڑھ دی معصومہ کھول آ کر رک گئی ہے ویدھی رہی ہے قرآن پڑھیندہ رہا جڑے کاری قرآن بیٹھے پہلا پارا مک گیا حسین دی دھی کھلی رہی دوانوں دوسرا پارا شروع ہویا شہزادی کھلی رہی ہے تیسرا پارا جدہ شروع ہویا ہے نا جام مٹی تے سٹے ہے تے آسمان علیہ پاسے منہ کر کے پیا دی اللہ انشاءاللہ غریب ہی کوئی نہ ہو معصومہ دا ٹرنا آئی میری سین حقل ماری ہے رو کے پیا دی فضل جا میدان کسے دشمن تو بھی پوچھنا پووی تو پوچھ کے آ نجف کیڑا راہ بین کربلا دے ظاہر بیٹھے ہو میری مجلس سے جدو انسان خیمہ گاہ جاوے نا کربلا تو خیمہ گاہ دے بوئے اگے نہ بھی بندے دا رون دے دل ہوئے تو یک دم رون نکل دے چونکہ خیمہ گاہ دے دروازے دے وچ پہلا خیمہ ہی ابو الفضل العباس تھا تو جی میں کسے پاردار دا خیمہ ہوندہ ہے نا تو بالکل خیمہ گاہ دے دروازے تے پہلا خیمہ ہی ابو الفضل العباس علیہ السلام تو جڑا شہید جاوے آؤ اس رستے تو ویندے تو عباس نے رومن دی آواز سنی ہے تو مولا عباس تیز قدم چاک خیمے چاہیں تو فرمائے فضل دی ماں میرے جیندے کیوں رونی ہے بڑا مسائب دا لفظ ہے تڑپی شہزادی تھے ہاتھ بن کے پیادی ناراض انہوں میں اجاں تو جینے ہے عباس تیرے جیندے علی دیا دیا حسین دیا دیا پانی منگن رو کے پیادے چپ کھا گئی یہ بہن بھرا دی ورنہ عباس دا جگر کباب جدن دے علی اکبر قاسم اون محمد 41 دے قریب جوان لے گئے ہیں جو دو مولا عباس ٹورن تو علی اکبر دی برچی قاسم دے ٹکڑے وکھن تو بعد اکھا میں خون ہی رہی ہے جلال دی وجہ تو تلیہ مل دیا نبی الفضل العباس میں بھیناں دے پردے قربان کر دے رو کے پیاد دین اجازت نہیں مل دی شہزادی معصومن کسے دسے آ جو چاچا خیمے آیا ہے خالی مشکیزہ چاہ کے تاریخ آدھی ٹوڑ پئیے تے چاچے دے کول آ کے پیا دیئے چاچا میں کونا انشاءاللہ غریب کوئی نہ ہو چاچا میں کونا فرمائے تسی میرے سردار حسین دی تھی رو کے پیا دی چاچا نوکری سرداری دے دعوے ختم ہو گئے پھر سکتے ہیں تو 2 گھٹ پانی لے لے میرا علی اصغر پیاس تو آج 3 دن ہو گئے 3 دن رات دی پیاس ہے عباس رو کے پیادے اتنی منت لاؤ مشک دیاں ڈوراں اپنے ہتھا نال میرے بازوان تے پاؤ وقت میں جانا تے 9 لکھ جانے پانی ضرور خیمے آوے تو مشک دیاں ڈوراں جدہ آئین بادشاہ ابو الفضل العباس دے بازوان تے تو معصومہ رو کے پیادی چاچا توڑا قد دراز ہے تو میرا سن چھوٹا ہے جملہ سنے پرانے زدار بیٹھے عباس آدھے نہ روا توڑے سامنے جھکن دوال میں نے ماں سکھا گئی اتنا جھکے ابو الفضل العباس جھک دے ہاتھ سائن دے قدمہ تے لگن جویں قدمہ تے ہاتھ لگن تو تڑپ کے معصومہ دی ڈھا نکلیے تے چاچے دے موڑے چم کے پیا دیئے بھامے رول گئیاں ہاں تا زہرا دی پوتری نا چاچا میں تیرے نال وعدہ کر دیا جڑے ہاتھ میرے قدمہ تے لائے لی معاشر تائین ہتھا نو شیعہ سلام کر دے یہ تیرے معاشر تائی بلند راسین تو جناب ابو الفضل العباس علیہ السلام تڑپ کے اپنے خیمے چاہے اور مشک معصومہ پوائیے ہون کون لہے سی ہون میں کیویں کون رکے سی تو تڑپ کے اپنے خیمے چاہے فرمائے فضل دی ماں چپ سنی فضل دی ماں جلدی کر میں جنگ دی وردی چاہ دے ہتھیار چاہ دے فضل تو جلدی کر گھوڑا تیار کر رومنا لیو زمین ہل گیا او پترہ بھرامہ دی موت دی مکیوں جت رون دیا پیا عباس نے زیرہ پائیے خود سر تے رکھے ڈال گھوڑے دے پاسے نہ لائیے تلوار میں آنے چپائیے عباس مولا تیز قدم چاہ کے ٹرون لگے نا زمین عباس دا بھار نہیں سہ سکی
عباس دا جلال ویکھے زمین ہلیے میں اس جملے تے محرم میں امام بارگاہ ہلدے ویکھے تیرا دل ضرور ہل سی عباس نو یکدم کوئی خیال آیا ہے قدم رکین تے اشہل دے رکین فضل دی مال عباس منہ کر کے پیادے نہ ہون پوچھنا جو اکبر کیویں لایا مرحبا جزاک اللہ ہون پوچھنا جو قاسم تے گھوڑے کیویں بھجائے نے امیدارین قربان کر دے ماں ہون پوچھدا میں صدقے ہوں جو حسین نو غریب سمجھا نے تیز قدم چاہ کے آئیں جتھا اکبر تے قاسم صحابہ دی موت دا مکو یا حسین کھلوتے ان کنڈ پیچھے آکے پیدن السلام علیکہ یا ایوہ المظلوم او دنیا دے ظلم دا نشانہ میرا سلام ہوئے وطن آلیو جدہ ایڈا ڈکھا سلام کیتا امام حسین مڑ کے ویکھے تے وجود تے اکبر قاسم دا خون آئی عباس دی تیاری ویکھیے اکھ دے تیور ویکھیں حسین پہ آدھن کائنات مکاؤں ہیں ہے عباس لڑنا تا تے نہیں لڑنا تے نہیں بھینہ نو اطلاع مل گئی جو عباس تو ریا ویلے حسین علیہ السلام دا ویکڑا زمین ہلی او کونجا پہاڑی نبوت دیاں چواں پاسو آئی ہر بی بی عباس جی ویشاللہ اکبر ٹر گیا قاسم ٹر گیا پر پردہ نظامن تا عباس سے تے پردہ پترہ تو ڈھیر پیارے لی دیا دیا ہن دویں بھرا گل پہ کر دیں تے بھینا روندیاں پئیاں تڑپ دیاں پئیاں حسین بھینا دنان دے پردے سے جمان پہ مک دے ہوئن حسین آدن تائیں لڑندہ نہیں تیری زمانت عالیہ دیتی گئی 15 رمضان مکہ دی سرزمین جدہ مسلم نٹورے آہا اس عالیہ کیا جتے آگ سے عباس خیمے لالے سے جتے آگ سے پٹ لے سی لڑنا تا تے نہیں عباس بہنہ لے پاسے ویکھے عالیہ اشارہ کر کے آکھا جی میں غریب آدھے خرچہ چوب سڑی عباس دیا حسین فرمیدن تا لڑنا نہیں عباس سمجھ آوے تبے وسائے کری آئے سامنے پہین پتران دے جنازے تو حسین پہ آدھن عباس تا لڑنا نہیں خود میں لہا دے وطن آلیو بھامے کمرے بنی آشمائی بولیا نہیں عباس خود لہا دیتا ہے ہن جاواں سید آدھے نہیں ڈھال بھی میں لہا دے رومن آلیو وکھائے پابندیاں کیوئے لگیا ڈھال بھی لہا دیتی ہن جاواں بو رنیاں لی دیا دھیاں جدہ حسین کنڈ کر کے آکھے عباس تلوار بھی میں واحد رومن آلہ بھلا ہو جائیں دی ہائے نکلی ہے تلوار دا نام آیا قدمہ تے ہاتھ لا کیا دا ہے مولا انہا ساڑا اکبر نہیں مارے ہے مولا انہا ساڑے یتیم واہ بھائیوہ انہا ساڑے یتیم تے گھوڑے نہیں بھجائے حسین آدھے لڑنا چاہنے تلوار وچا زرہ وچا نیزہ بھی لے ترکش تیر کمان بھی لے جا عباس جتنے دل ہی نہیں بندے مار پر یاد رکھی بدلے ساڑیاں بھینا بازارہ قدمہ تے اطلاع کیا دے میرا آخری سلام ہوئے میرا چھیکڑی سلام ہوئے عزادارو ام المصائب فرمایا عباس میری مرضی ہے جو بھینا تنویدہ کا جیڑا گیا ہے وہ بلیا نہیں ساڑی مرضی ہے ایسا کرنا ہے تو اڑے دشمنہ نال سفر تے شام تائیں وسیع خیمہ یالیہ سلام اللہ علیہ دا چکے عبادات شہزادی ایسے کر دیا اگو خیمہ امام حسین علیہ السلام دائی پچھلے پاس خیمہ سید و ساجدین دائی دو امامہ دے پارے ویچ اس عالیہ سین دا خیمہ آئی تے دعا منگدان شاءاللہ بھرا بہن دے سامنے نہ روے کوئی غیور ویر بہن دے سامنے نہ روے بہنہ تو مک ویندین زندگی ویچ پہلی واری حسن دے میت تیر ویکھے تا نہ روئے عباس معمل ٹردے ویکھے تو نہ تڑپے عباس جوان لاندے ویکھے تو نہ روئے عباس پر جداں بند وچ بہناں نو روندیاں ویکھیا تے اپنے ہاتھ بسم اللہ صرف ایک نیزہ ویکھیا تو یکدم عباس دیاں اکھاں وسیاں پہلے آنسو ڈھان لگے تو سین علیہ تلے ہاتھ کیتے بی بی آدھی توں رونا ہے میں بہنا کے نگھن ونجا عباس آدھے علیہ کوئی جرنیل وکھاؤ جڑا طاقت رکھ دوئے تے نہ لڑیا ہوئے وین سنیا ہے جوانوں بی بی آدھی عباس میں وکھاواں ایک جرنیلا مدینے دا شہرہ اندے دو پترائن اندیاں دو دھیاں ہائن بی بی آدھی اتنی طاقت رکھ دا اندی انگلی نال سورج چڑھ دا بھی ہاں
ان دی انگلی نال سورج لہندا ویا طاقت رکھدا پر ان دے دروازے تے آگ لگ گئی جن سمجھ آئیے مسائب دی رو کے بیوی پیا دیئے جرنیل وے دھاریا مسلمانوں دی زوجن مرین دے رہے صدقیوں ماں بی بی آدھیے عباس بھرا ان دے ہتھاں تے محسن مری گیا تڑپ کے عباس آدھے کونا بی بی آدھیے بابا علیہا صدقہ 2 منٹ دی بقایا حاضری رومن آلیوں قیامت منظرہ ایک پاسو بھینا کھلوتیاں دوے پاسو بھر جائیاں کوئی بی بی آدھیے چاڑا بھینا دی جاگیر عباس کوئی بی بی آدھیے چاڑا بابے دی تصویر عباس اللہ دے جہان اچ پہلا تے آخری منظر آئی جڑے ویلے عباس رکاب اچ پیر پایا مادی شاہ جی میں آدھارانا اللہ نہ کرے بھینا دا ایک بھراوے انشاءاللہ گرم ہوا نہ لگے ساڑھے لالیاں شہر دا واقعہ ہکو ایک ویرہ دشمنہ چماریا بھرے بازار اچ میں ویداریاں جنازہ ٹرن لگا بھینا دوڑیاں نہ گیٹ بن چکیتا برادری نو آدیاں نے ٹریا ویندے بھینا کہندے حوالے وطن آلیا کربلا دا کیو دیا منظر جڑا بھرا گھوڑا ٹوریا ہے بھینا پتھران دا ماتا رومان آلیا مول مسائب غازی دے گھوڑے دیواغے چد پا کے آدیے جے ویندہ ہیتا آئیو وجوے غازی آئے ایک منت زینبا تے لائی وانج کہڑی منت رو کے آدھیے کال ملنے نزیوا مرحبا وصلے رو آئیو قیدیاں والے آئے کیویں پاونے نا سمجھ آئی وائیں تسی ہمسایو آؤ لاہور علی سہن نو مکان دیوئے لاہور علی شہزادی آکھیا ہو سی کیویں ٹرنے سوڑیاں گلیاں وچ وہ آئے لہ ٹر کے وی روے کھائی وانج رو کے بی بیاں دیائن کیویں بولنا نال صدقہ دارین مرحبا بھئی روان آلیو بالفضل لبادہ گھوڑا فراتے آیا مشک عباس نے بھریے عمر ابن سعد فوجن وعدہ عباس علی مشک خیمے نہ جاوے روان آلیو ایک روایت مطابق 10,000 دا دستہ غازی دے سجیوں آیا عباس دی کیڑی حالت جتنا تاریخ اچ ملی ہے ادھے ویدہ جتے کربلا دا غریب آئی عباس دی اسرت اگر ہونے حملہ مل لے انہاں نو دساں علی میری ماں نال عقد کیوں کیتا روان آلیا حسین کھلوتے روندین عباس ویدائے عمر ابن سعد رمال حلایا کئی 100 تیر دی کمان کڑکیے روان آلیا غازی فرات کھلو کے مندر یاد ویدائے حقل مار کے پیادے اکبر دا بابا آنکھیں تا تیرے پتر دا بدلا لما رومانا لیو فوجاں دوڑیاں حسین کن کر کے آدھے ہونا اللہ دے حوالے تیرے مذہب اچ ماتم جائے دے عباس دی کیڑی آلاتے فوجاں دے درمیان عباس رنائے تے رو کے پیادے ہائے چوپ کھا گئی من بھین بھرادی ویچ جنگل کارا واہ واہ صدقہ مرحبا زندگی دا کوئی پتہ نہیں رونا لیا بالفضل لباد لانا رونا لو ایک ظالم نے وار کیتا ہے غازی دا سجا بازو کلم ہائے غریبی عباس آدھے ہو جانے تیرے اکبر دی ویل
او جوانو ایک ظالم نے وار کیتا ہے بعد ابھی آبازو کلم ہویا میری علوی کیا جنہ ماتم کرنا ہے تیرے میرے مولا مشک دیاں ڈوراں دندان مبارک رکھیاں کرسے بردائی تو حرمل کمینے ایک تیر ماریا جڑا کھچ لگا تیر دا لگنا زینب عالیہ وال کھول کے آدن میں کوئی نہیں زامنو ہائیو پردیاں دی صدقہ او میرا لہ گیا غازی ہائیو ویرے ازارو الوجڑے اے کربلا ہے نوکر غباس دے ہوئے وین پڑا تا ہائے نہ نکلے جتنے ماتمی جوان بیٹھے ہو آنکھوں تا دسان جو 9 لاکھ نے گھوڑے دی زینی چوکی میں لہایا میرا توڑے تے سوال ہے کچھو کوئی شاہ کڑنی ہوئے تا سہارا ہتھاں نہ ہونے او وطن آلیو جیندے ہاتھ نال نہ ہوئے روانہ لو بڑے سیر نو جھٹکے دیتے مگر تیر نہیں نکلیا پتھر بھی لیا تا خون روے عباس اپنے سیر نو جھکایا عباس اپنا زانو چاہ کے تیر دے اتے رکھے کرسو پردہ جھٹکا دے وردہ ارادہ کیتا ایک ظالم دے ہاتھے جو لوہے دا گرزا غازی دے سار دے گرز ماریا سیر تے ماتم دا پرسا غازی جھڑیا شمار ناچ ناچ کے آدھائے ہون لٹنیے چادر ہائیو آلیا دی ہائے او جیڑی رہ گئی ہے تنہائے ظالم آدھائے ہاتھ کہن پڑا لائیا علم میرے مولا دا سیر تے ماتم دا پرسا پیو دی جھکی ہوئی کمار جیوے دین ویکھیے نکے نکیات بان کے آدھیے من معاف چاکارو مانگ بیٹھیاں پانی ہائے اے تسیاں دا سردارے رو کے آدھیے ساڑی پیاس نے تیری مرحبا مرحبا علم بالفضل لباس حاجتاں دروازہ دعاواں منگلی بھی آئے روندہ ہو جندہ کئی نقصان ہوئے آنکھوں تک وین پڑا جدہ بھرا لتھے او سید جھان جھانا کہ ٹبیاں ویچا بھرا دینا صدقہ سڈیندہ ہائے کتھے لتھے او چان غازی ودا حقلا مریندہ علم بادشاہ دا پہنچ گیا ہے ماتم دا پرسا حسین ایک طبے دلائی لتھین بھیرا دے کٹر ہاتھ ملین باندھا باندھا زمین تے بہ گئے بھیرا دے ہاتھ چمین بھیرا دے چما کے ہاتھ آکھے صدق تھیواں اے او ہاتھ ہے کیڑے جنہان دے نا لبھینی دے صدا پر دے ماتم حسین یا حسین اللہ علیہ